علیہ السلام نے فرمایا صبح دی نماز نو ادا کرن والا فرمایا وہ اللہ دی ضمانت دے اندر آ جاندا ہے۔ صبح دی نماز پڑھ لئیے اللہ دے ضامن بن گئے نے، اللہ دے نگران بن گئے نے۔ فرمایا جڑا بندہ صبح دی نماز پڑھ لیندا ہے اللہ دی حفاظت دے اندر آ جاندا ہے۔ تو پورے دن وہ جتھے مرضی سفر کرے، جتھے مرضی چلا جائے، فرمایا اس بندے نو کوئی ضرر نہیں پہنچا سکدا، اس بندے نو کوئی تکلیف نہیں پہنچا سکدا۔ اس واسطے کہنا دے لوگو صبح دی نماز نو ضائع کرن والا شیطان ضائع کران والا، شیطان پتہ کس طرح ضائع کراندا؟ پیغمبر علیہ السلام نے فرمایا جدو بندہ سو جاندا ہے، بندہ سو جاندا ہے، شیطان دے کول آ جاندا ہے۔ شیطان آ کر کے دے سر دے اوتے 3 گرا لگا دیندا ہے، پھر ہر گراں دے اوتے تھپکی مار کر کے آندا ہے سو جا لیلن طویلن، اوے ہجے رات بڑی لمبی ہے، اٹھ کر کے کی کرنا ہے؟ سو جا سو جا، تھپکیاں دے دے کر کے سلائی جا رہا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اگر ایک بندہ اٹھ جائے، اٹھ کر کے اللہ دا ذکر کرے، اللہ دا ذکر کرے گا، ایدی شیطان دی ایک گرا کھل جائے گی۔ اور سون والے غور کرنا، شیطان دیاں گرا کھولیا کرو، صبح صبح شیطان دیاں گرا کھولیا کرو۔ فرمایا جیڑا بندہ صبح اٹھ جائے، اٹھن تو بعد اللہ دا ذکر کردا ہے، ایک گرا دی کھل گئی ہے، پھر اٹھ کر کے فرمایا وضو کردا ہے، جدوں وضو کردا ہے وضو کرن دی برکت دے نال ایدی دوسری گرا کھل گئی ہے، پھر نماز پڑھدا ہے، جدوں نماز پڑھدا ہے ایدی تیسری گرا بھی کھل جاندی ہے۔ پھر اگے فرمایا اے بندہ حشاش بشاش روحانیت والا ایدہ جسم اے پورا دن اے چستی دے اندر گزارے گا، سستی دے نیڑے نہیں آئے گی، پورا دن اطمینان دے اندر گزارے گا۔ اور فرمایا جیڑا بندہ ایک کام نہ کرے، شیطان دیاں گرانوں نہ کھلائے، وہ پورا دن سستی اندر، کاہلی اندر، پورا دن بے دینی اندر یہ بندہ گزاردا ہے۔ اس واسطے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو اے شیطان نو دور کریا کرو، اپنی نمازاں پڑھ کر کے اللہ رب العالمین نو یاد کریا کرو۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ان اول ما یحاسب به العبد بصلاته فان صلحت فقد افلح وانجح وان فسدت فقد خواب و خسرا۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اے نمازاں دے فوائد، نماز کیتے تینوں بچائے گی۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، سب تو پہلے جس چیز دا حساب ہوئے گا اے دی نماز ہوئے گی۔ اگر اے دی نماز صحیح سلامت ہوئے گی فقد افلح و انجح، اے بندہ فلاح پا جائے گا، اے بندہ نجات پا جائے گا۔ وَإِنْ فَسَدَتْ فَقَدْ خَابَ وَخَسِرَ، اگر دی نماز مکمل نہ ہوئی، اے دی نماز ادھوری رہ گئی، فرمایا ناکام تے نامراد ہو جائے گا، ستیہ ناس ہو جائے گا۔ دنیا دی زندگی گزارن دا اوہ کی فائدہ ہے جے دنیا اندروں جا کر کے بھی آخرت دے اندر سکون نہ ملیا۔ لوگوں کے نات والے ہو دنیا دی زندگی اندر رہ کر کے بڑی زندگی خجل خواری اندر گزاری ہے، کیتے مہنگائی دے دور اندر اپنی زندگیاں نو گزاریا۔ اگر تے مرن تو بعد پھر بھی جنت نہ ملی، مرن تو بعد پھر بھی کامیابی نہ ملی، وہ دنیا دی زندگی گزارن دا کی فائدہ ہوئے گا؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا نماز ایک ایسی